السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کردا کہ بالکل تسی خیر خیریت دے نال ہووو گے۔ دوستو، تسی سنیا ہونا ہے کہ جیہڑیاں ڈیناں ہوندیاں نیں، ڈین جیہڑی ہے، اوہ جیہڑا وی نقصان کردی ہے، اوہ سجے پاسے، کھبے پاسے، آلے دوالے، سامنے، پچھے، اگے، ست گھر جیہڑے نیں، اوہناں نوں چھڈ کے کردی ہے۔ جو وی نقصان اوہنے کرنا ہوندا ہے، اٹھویں یا نوویں گھر توں، اوتھوں، اس توں بعد شروع کردی ہے۔ لیکن ایہہ جیہڑے نام نہاد، صرف ناں دے ساڈے پنجابی جیہڑے سیاستدان نیں، ماشاءاللہ مہان قمر زمان کھیرا صاحب، کیا باتیں ہیں جناب، چوہدری سرور صاحب، واہ جی واہ، بلے بلے۔ مسلم لیگ نون، پوری دی پوری جماعت جیہڑی اپنے آپ نوں کہندی ہے کہ اسی پنجابی جماعت آں، پی ٹی I دی ساری جماعت جیہڑی پنجاب دے وچ ہے، جتنے وی اوہناں دے نال نیں، پنجاب دی ونڈ دے اتے سارے اکٹھے نیں، اکو پیج تے نیں۔ بلکہ جیہڑی مسلم لیگ نون ہے، اوہ اک قدم ہور اگے۔ جیہڑیاں باقی جماعتاں نیں، اوہ کہندیاں نیں کہ سرائیکستان، جنوبی پنجاب، مطلب پنجاب دے دو ٹوٹے کراں گے۔ لکھ دی لعنت ایہو جیہی سوچ دے اتے۔ کہندے نیں پنجاب دے دو ٹوٹے کراں گے، لیکن مسلم لیگ نون جیہڑی، اوہ اس توں دو قدم اگے چھال مار کے جاندی ہے، کہندی ہے تن ٹوٹے کراں گے۔ بہاولپور تے ملتان نوں واپس اوہدی پرانی حیثیت تے کھڑا کر کے اوہنوں اک الگ صوبہ بنا دیواں گے۔ ایہہ مسلم لیگ نون کہندی ہے۔ مطلب ایہہ کہ ڈیناں توں وی گئے گزرے لوک نیں ایہہ پنجاب دے وچ جیہڑے وڈے، جتنے وی، کسے اک دی گل نہیں کر رہیا، جتنے وی وڈے سیاستدان نیں، صرف اپنے ووٹاں دے پچھے پئے نیں کہ کدھرے ساڈیاں ووٹاں نہ خراب ہو جان۔ ایہہ جیہڑا کی اوہدا نام آ، خواجہ آصف اسمبلی دے وچ کہندا ہے، "او کوئی شرم ہوتی ہے، او کوئی حیا ہوتی ہے۔" تے اس، ہن میں کوئی ایسا لفظ نہیں آکھنا چاہندا کہ جیہڑا کوئی ماڑا ہووے، لیکن ایہناں نوں اس ٹائم شرم یا حیا نہیں آندی جس ٹائم پنجاب اسمبلی دے وچ ایہہ لوک بل پیش کردے نیں یا کوئی قرارداد پیش کردے نیں کہ پنجابی دے وچ اج توں بعد ایتھے کوئی پنجابی دی ڈیبیٹ نہیں ہونی چاہیدی پنجابی زبان دے وچ۔ سن، خالی چولاں مارن نال یا ایہہ پٹھیاں سدھیاں جگتاں مارن نال ایہہ وڈے سیاستدان بن گئے نیں۔ صرف اپنے لیڈراں نوں اچا کرن لئی، صرف اپنے لیڈراں دی بلے بلے کرن لئی اپنی پنجاب دھرتی ماں دے نال ایہہ لوک غداری پئے کردے نیں۔ قمر زمان کھیرا صاحب، اللہ پاک اوہناں دے بچے دی مغفرت کرے، اللہ پاک اوہناں نوں صبر عطا کرے۔ پنجاب لئی تے اج تک نہیں بولے۔ الٹا اوہناں نے، اوہناں دی میں ایکسپریس نیوز وچ اس دن خبر دیکھی، اخبار دے وچ کہندے نیں کہ جی جنوبی پنجاب اسی بناؤنا، اسی بنا سکدے ہاں۔ قمر زمان کھیرا صاحب، اک دی ہمت کر کے تے سندھ دی وی ونڈ دی گل کرو۔ اوتھے جیہڑے اردو سپیکنگ یا جیہڑے اوتھے دے لوک نیں، اوہناں دے تہانوں حق دا کوئی پتہ نہیں؟ جے اگر اوہ وی اگر ڈیمانڈ کردے نیں، اوہناں لئی وی کوئی گل کرو۔ جے اینے تسی ہمت والے وڈے تسی سیاستدان ہو، اوہناں لئی وی کوئی گل کر کے ویکھو۔ اور فیر زرداری صاحب نوں بچاؤن لئی، زرداری صاحب اریسٹ ہویا ہے، اوہنوں بچاؤن لئی، اللہ جنت نصیب کرے اوہناں دے بچے نوں، اجے 40 دن نہیں ہوئے، اوہ توں گھر بہہ آرام نال، ایتھے آ کے زرداری نوں بچاؤن آ گیا۔ پولیس کولوں ایتھے توں دھکے کھا رہے، ڈنڈے کھا رہے۔ تے ایہہ دوستو جیہڑے سیاستدان نیں، کسے اک بندے دی گل نہیں کر رہیا، سارے، ایہناں دا اصلی چہرہ پہچانو اور ایہناں دی جیہڑی منافقت ہے، اس نوں پہچانو۔ ایہناں نے جیہڑا منافقت دا لبادہ اتے اوڑھیا ہویا ہے، پایا ہویا ہے، اوہنوں پہچانو۔ اور اس گل دے اتے غور کرو کہ اج تیکر مختلف صوبیاں دے وچ صرف پنجابیاں نوں گالاں کیوں پیندیاں نیں؟ کوئی کسے دا نقصان ہو جائے، کوئی کسے دا کوئی رولا ہو جائے، پنجابیاں نوں گالاں پیندیاں نیں۔ ایون کوئی مختلف صوبیاں دے وچ کوئی رولا ہو جائے، کوئی آپریشن ہو جائے، آرمی نوں وی لوک کہندے نیں پنجابی آرمی۔ اسی پنجابی آں، اسی کہنے آں ساڈی آرمی، ہاں، اسی پیار کردے آں اوہناں دے نال۔ حالانکہ اوہدے وچ پشتون بہت وڈی تعداد وچ نیں، اسی فیر وی پیار کردے آں۔ بلوچی بہت زیادہ نیں، اسی فیر وی پیار کردے آں۔ کشمیری بہت زیادہ نیں، اسی فیر وی پیار کردے آں، کیونکہ سانوں پیار ہے۔ لیکن اسی کسے قوم نوں اج تک گال نہیں کڈھی، کسے قوم نوں ماڑا نہیں آکھیا۔ لیکن ساڈی قوم نوں ماڑا کیوں آکھیا جاندا ہے؟ اس وجہ توں کہ اسی ماڑا سن لینے آں، اسی سندے آں۔ جس دن تسی ماڑا سننا چھڈ دتا اپنی قوم دے بارے، اس دن لوکاں نے تہانوں ماڑا کہنا وی چھڈ دینا ہے۔ پنجاب یونیورسٹی جیہڑی لاہور دی ہے، اوہدے وچ رہتل دیہاڑ جیہڑا ہے، اوہ منڈیاں نوں نہیں منان دتا گیا، پنجابی منڈیاں نوں۔ کیوں؟ پنجاب دے وچ، لاہور دے وچ۔ اور لاہور توں یاد آیا، لاہوریاں توں وڈی ستی ہوئی قوم میں نہیں دیکھی۔ لوک پنجاب دی ونڈ دی جیہڑی گل کر رہے نیں، اوہناں دے حوالے نال مختلف جگہاں تے شہراں دے وچ پروٹیسٹ ہوئے، ایون لاہور وچ وی ہویا۔ لاہور چ جا کے پروٹیسٹ کنے کیتا؟ چونیاں توں عمار کاظمی صاحب تے کجھ ہور لوک گئے۔ ماشاءاللہ کجھ نام ہے نیں جیہڑے لوک گئے نیں۔ لاہوریاں دے وچوں کیہڑا اوہناں دے نال شامل ہویا؟ نہ کوئی صحافی شامل ہویا، نہ کوئی عام پبلک دے وچوں شامل ہویا۔ اور بس اینی جیہی گل دے نال میں ایہہ کلپ جیہڑا ہے ختم کردا۔ اور دوستو، اللہ پاک تہاڈا حامی و ناصر ہووے اور ایہناں سیاستداناں نوں پہچانو، ایہناں دے اصلی چہرے پہچانو۔ اور ایہہ ڈیناں توں وی گئے گزرے لوک نیں۔ ایہہ ست گھر بالکل وی نہیں چھڈ رہے۔ ایہہ تسی ایہہ سمجھ لو جس طرح سپ اپنے بچے آپے کھا جاندا ہے، ایہہ وی کوئی اسے طرح دے لوک نیں۔ اپنے مفاد دی خاطر، اپنیاں ووٹاں دی خاطر ایہہ لوک کوئی وی نقصان پنجاب دا کسے وی حد تک جا کے کر سکدے نیں۔ تہاڈے نال گزارش صرف اتنی ہے کہ تسی بس جاگ جاؤ، کیونکہ چور ڈاکو صرف اس گھر دے وچ سن لاؤندے نیں جس گھر دا مالک ستا پیا ہوئے، جس گھر دے لوک ستے پئے ہون۔ جس گھر دے لوک جاگدے پئے ہون، اس گھر کوئی سن نہیں لاؤندا، کوئی چوری ڈکیتی نہیں کردا۔ اور میں امید کردا اللہ تعالیٰ کولوں کہ ایہہ قوم ضرور جاگے گی اور جاگنا پئے گا۔ اسی جگاؤندے رہواں گے، اسی آواز لاؤندے رہواں گے۔ کجھ لوک ہے نیں جیہڑے جاگ گئے نیں اور آوازاں لا رہے نیں، ہوکے لا رہے نیں۔ اللہ سوہنے دے حوالے۔